اللہ اکبر اللہ میرے دوستو بزرگوں، کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دیاں میں دسیا جس ویلے نظراں پیاں نے میرے نبی نے نظر ماری انج کر کے جھونپڑی دے ایک کونے تے لسی دی بکری کھڑی ہے، عمر دی وڈیری ہے، ہڈیاں دی مٹھ بنی ہوئی ہے۔ اللہ اکبر میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دیاں جس ویلے نظراں پہ نے آپ فرماندے نے پیارے ابو بکر جی اماں نو کہو اے بکری چومن دی اجازت دے دے وے۔ اللہ اکبر میرے دوستوں ویکھ لو وہ سچے پیر دیاں شاناں، میرا مصطفیٰ جنگل دے اندر اجازتاں منگدا پیا ہے نا۔ اج ویکھ لا میں اسے پیغمبر دی امت میرے دوستو جناب کتے چوریاں ہو رہیاں نے، کتے ڈکیتیاں ہو رہیاں نے، کتے قتل و غارت ہو رہی ہے۔ اللہ اکبر اللہ میرے دوستوں آج کئی بندے اسے نبی دی امت کہلان والے اپنے آپنوں مسلمان کہلان والے 10 روپیاں تے وک جاندے، جھوٹ ماری جاندے۔ میرے دوستوں انج کر کے ویکھ لو بے ایمانیاں کیتی جاندے، پر قربان جاواں میرا مصطفیٰ علیہ الصلوۃ والسلام انج کر کے جنگل دے اندر جہازتاں پہ منگدے نے۔ ابو بکر جی بی بی نو کہو بکری چومن دی اجازت دے دے۔ اج کل دا کوئی جناب جیلی پیر ہوندا تے نہ بکری رہندی تے نہ گھر والی رہندی، لیکن قربان جاواں سچے پیر اجازتاں پہ منگدے نے۔ اے کہندی اے فدا کا بی و امی، بے مہمانوں آمن والے ہو میرا ماں باپ قربان ہووے، میں کہنی دودھ نہیں دیندی تے تسی بار بار شرار کیتی جا رہے ہو۔ فرمایا جے نہیں کھلوندے ہو تے جاؤ چولو۔ اللہ اکبر اللہ میرے دوستوں تے بزرگوں انج کر کے ویکھ لے میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے جس ویلے نبوت والا ہاتھ مارے آئے انج کر کے بسم اللہ کہہ کے رب دا نام لے کے میرے نبی نے انج کر کے تھنا نو ہاتھ لایا ہے والا میں تیریاں قدرتاں تو صدقے تے قربان جاواں، میرے مصطفیٰ رب دے نا دیاں برکتاں اور میرے نبی دے نبوت والے ہاتھ انیاں برکتاں ہویاں سارے گھر دے پانڈے دودھ نال بھر گئے۔ تے میرے ویر اتھے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دینے البدایہ والے لکھ دینے اے بکری نبی پاک دی برکت اور اللہ دے نا دیاں برکتائیں نہیں ہویاں 18 سال زندہ رہی تے 18 سال ہی دودھ دیندی رہی۔ اللہ اکبر جدو شام ہوئی نا تے ابو معبد آیا نا گلستہ گلستہ بہاری بہار میکاں تے خوشبوئیں ہی آ رہی، کہندہ ہے اللہ والی گل کیے آندھی ادھر ویکھتے سہی پانڈے جناب سارے دودھ دے بھرے تے آندا ہے دودھ کتھوں آیا ہے آ جڑی لسی جی کھڑی ہے۔ اللہ اکبر اللہ تے کہن لگا آمن والیاں دا نام پوچھے آئی یاد نہیں رہا، کوئی پتہ پوچھے آئی یاد نہیں رہا۔ گل کی ہے میرے دوستوں حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دینے اگو جواب دین دیئے بے میرے سر دے تاج ابو معبد وہ آمن والے سونے اینے سی، فرمایا میں تے انہاں دا چہرہ تک دی رہ گئی، پوچھنا یاد نہیں رہا وسراجم منیرا۔ اللہ اکبر اللہ میرے ویرو البدایہ والے لکھے ہے، سیرت ہشام والے لکھے ہے، مولانا منصور پوری رحمت اللہ علیہ رحمت للعالمین دے اندر کہ 5 صفتاں اپنے خامن دے سامنے اے جناب میرے سونے پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیان کرتی ہے۔ اور البدایہ
ہدایہ والا لکھے ہیں کہ 35 صفتاں بیان کر دیے. ظاہر الوساط ملیح الفجر حسن الخلق. اللہ اکبر. جندے وچوں 2-3 صفتاں ساڈے واسطے بھی عبرت, ساڈے واسطے بھی سبق. اللہ اکبر. وے ابو معبد گل لے وے او آمن والا خوبصورت بھی بڑا سی تے اوندا خلاق بھی بڑا سی, خوبصورت بھی بڑا سی تے اوندا خلاق بھی بڑا سی. اللہ اکبر. اللہ خوبصورت بھی بڑا سی. جدو گل کردا سی ایویں معلوم ہوندا سی کہ جویں زبان دے وچوں موتی پہ ڈگدے نے, پھول پہ گردے نے. اللہ اکبر. اللہ حافظ یاسر صاحب ساڈے نا استاد دے چاچے دے بیٹے نے, اللہ پاک انہاں دی عمر لمبی فرمائے, تے انہاں نے نا اپنی پنجابی بولی اندر اس حدیث دی مسند احمد دی روایت ایندا ترجمہ کیتا ہے بڑے پیارے انداز نال کہ معبد نام اپنے خامن دے سامنے میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دیاں تعریفاں, کتے ہتھاں دیاں تعریفاں, کتے چہرے دیاں تعریفاں, کتے جناب میرے نبی دے رخساراں دیاں تعریفاں. اللہ اکبر. اللہ فرماندے نے معبد بولے بولیاں پیاریاں, اوے معبد بولے بولیاں پیاریاں, خامد نو دسے گن گن, اوے خامد نو دسے گن گن صفتاں پئی ساریاں, خامد نو دسے گن گن صفتاں پئی ساریاں. سونا جوان رنگ گورا سی پھبدا, سونا جوان رنگ گورا سی پھبدا, کالی تے پاری داڑھی چہرہ پیا سجدا. دعا کرو اللہ سانو بھی سونے نبی دی سنت رکھن دی توفیق نصیب فرمائے. عزیز دوستوں, نبی پاک نے فرمایا جیڑا اللہ دے نبی دی ایک سنت زندہ کرے گا, آپ فرماندے نے اللہ اس بندے نو 100 شہید دا ثواب عطا فرمان گے. اس واسطے ویرو چھڑ دیو داڑیاں, کیونکہ جدو قبر وچ جانا ہے سب تو پہلے منکر نکیر آ کے ویکھنا ہے تے چہرہ ویکھنا ہے. اے یہودیاں والا چہرہ تے نہیں, اے محمدی چہرہ ہے. جے نبی دی سنت چہرے تے ہوئے گی تے میرے او دوستو پھر انشاءاللہ رب دیاں رحمتاں قبر دے اندر ہو جان گیاں نام. اللہ اکبر. اللہ ویکھ لو نا اے اپنے خامن دے سامنے میرے نبی دیاں عظمتاں شاناں بیان کرتی ہے. آندی سونا جوان رنگ گورا سی پھبدا, کالی تے داڑھی پاری چہرہ پیا سجدا. حسن دیاں چمکاں ویکھن, حسن دیاں چمکاں ویکھن والا پیا رجدا, حسن دیاں چمکاں ویکھن والا پیا رجدا. کالیاں زلفاں سر تو لٹکن پئیاں پیاریاں, معبد بولے بولیاں پیاریاں, خامد نو دسے گن گن, اوے خامد نو دسے گن گن صفتاں نے ساریاں. عجب رخساروں جو کر پھل گلابی وے. سبحان اللہ سبحان اللہ. اللہ سونیا سانو قیامت نو سونے نبی دا دیدار نصیب فرمائی. اللہ سونیا تو اپنا دیدار نصیب فرمائی, نبی دا ساتھ نصیب فرمائی. میرے دوستو توجہ کرو نا, عجب رخسار میرے نبی دے مکھڑے دا تذکرہ کر دیاں نے. عجب رخسار جو کر پھل گلابی وے, ایک بار تکے جیڑا بندا
صحابی وے ایک بار تکے جیڑا بندا صحابی وے حسد تے دعوت دل دی حسد تے دعوت دل دی جاوے خرابی وے کفر شرک والیاں پھلیاں گلاں نے ساریاں ہوئے معبد بولے بولیاں پیاریاں خامد نو دسے گن گن صفتاں نے ساریاں نرم تے نازک ہاتھ نرم تے نازک غور کریا جے دوستو آندے نے نرم تے نازک ہاتھ ریشم تو ود وے میں پچھلے جمعے دسیا ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی خدمت کر دے کتے بستر وچھان دے کتے لوٹا پانی دا دین دے کتے مسواک دین دے کتے کھانا پیش کر دے 10 سال پیارے انس نے میرے نبی دیاں خدمتاں کیتیاں نے نا آندے کدی کدی انج ہوندا میں نبی پاک دے کول بیٹھ کے اللہ دے نبی دے ہاتھاں دے وچ پاندا ایویں لگ دے ریشم نالوں وی کولے میرے نبی دے ہاتھ ہوندے اللہ اکبر اللہ میرے دوستوں دیکھ لو حدیث دا ترجمہ فرماندے نے نرم تے نازک ہاتھ ریشم تو ود وے برکتاں پریاں رب کیتی جہاد وے بکری دے تھنا اتے لگے او جد وے بکری دے تھنا اتے لگے ہوئے جد وے فضل خدا کھلیاں دودھ دیاں باریاں معبد بولے بولیاں پیاریاں خامد نو دسے گن گن صفتاں پئی ساریاں صفت نہ مکے اس دی شان نرالی وے رب دا حبیب سونا امت دا والی وے دل دی محبت جننے اوندے نال پالی وے سون فرمان کیتیاں تابعداریاں معبد بولے بولیاں پیاریاں تے آخری جملہ میرے دوستو تے بزرگاؤ پھڑ لیا دامن جننے سچے اس پیر دا دعا کر ہاں اللہ سچا تابعدار بنا دے پھڑ لیا دامن جننے سچے اس پیر دا جگاں دے ہادی تے بدر منیر دا آمنہ دلال ہوئے شیمہ دے ویر دا قسمتاں یاسر دیاں مولا نے تاریاں معبد بولے بولیاں پیاریاں خامد نو دسے گن گن صفتاں پئی ساریاں اللہ اکبر میرے سونے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے ویکھ لو میرو آپ دودھ پیتا ابو بکر نو پلایا مائی نو پلایا اور پھر جناب میرے نبی نے ساریاں تو بعد آپ پیتا ہن اگے جناب سفر شروع ہویا اے ہن میرے ویر ویکھ لینا اگے میرے نبی نے مدینے پاسے رخ کیتا دعا کر خاں اللہ مکہ بھی وکھائے تے مدینہ بھی وکھائے میرے دوستو پوری دنیا دے اندر 2 شہر ساڈا ایمان تے عقیدہ 2 شہر ایسے نے جنہ ورگا شہر کوئی نہیں ایک مکہ تے دوسرا مدینہ ہے اللہ اکبر ایویں لوگ جناب کوئی چاچڑ جناب کوئی سیمن جا رہا کوئی کدھر جا رہا پر خدا دی قسم مکہ شریف ہے مدینہ شریف ہے اور کوئی شریف نہیں ہو سکتا اللہ اکبر اللہ کیوں نبی پاک نے فرمایا مکے دے اندر رب دا گھر بیت اللہ ہے ایک باری تکی اللہ زندگی دے سارے گناہ معاف فرما دیندے نے مدینے دے اندر میرے مصطفیٰ دی قبر مبارک ہے آپ دا روضہ ہے میرے اوپر آؤ نبی پاک نے فرمایا جدو نبی مدینے تو پیشائی اجے میرے نبی نے مسجد قباء مقام تے پہنچے نا آپ نے فرمایا سب تو پہلا حاجیاں نو پتہ ہے اللہ دوریاں زیارتاں نصیب فرمایا ایک قباء مسجد دی نی میرے نبی نے رکھی پہلا مسجد بنائی
اور نبی پاک نے آکھیا صحیح بخاری چ لکھیا جیڑا بندہ مرد عورت قبا مسجد دے اندر 2 نفل پڑھے گا اللہ دے نامہ اعمال اندر عمرے دا ثواب لکھ دیندے نے۔ فرمایا 2 نفل پڑھن والے اور میرے مصطفیٰ دیکھ لو نا پھر میرے نبی نے مدینے پاسے جدو رخ کیتا ہے اللہ دے نبی فرماندے نے اللہم حبب الینا المدینہ، اللہ سونیا جویں ساڈا پیار مکے نال پایا ہی ایویں مدینے نال بھی پیار پا دے۔ اور توجہ کریا جے دھیان نال سنیا جے جنریٹر چلا دے بتی دھیان نال سنیا جے دوستو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحیح بخاری چ لکھیا میرے نبی نے آکھیا جڑا بندہ مدینے دے اندر رہندا ہے فرمایا مدینے دے اندر انہوں کو تکلیف بھی آئی ہے کوئی پریشانی بھی آئی ہے اور مدینہ چھڈ کے نہیں جاندا اللہ دے نبی فرماندے نے مدینے دے اندر ہی فوت ہو گیا کائنات دے سردار نبی نے فرمایا ہے فرمایا مدینے دے اندر ہی فوت ہو گیا اس شہر دی انیاں شاناں نے اللہ دے نبی آندے نے قیامت والا دن ہوئے گا میں اس بندے دیاں سفارشاں کراں گا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ لوکاں نے آکھیا نا بڑیاں بڑیاں چٹھیاں آئیاں جی ساڈے کول آ جاؤ تے آندے اوتھے مینوں سونے مصطفیٰ دا روزہ نظر نہیں آئے گا۔ اللہ اکبر اللہ میرے اوپر آؤ آندا میں دساں مدینے دا کی سونا اوے کر کر سونا جی جی سونا دل کھچ دیاں وانگ محبوباں دے بھیڈاں بکریاں گاواں مدینے دیاں اللہ مان لو دل کردا ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں او دل لگدا نہیں پاک شیطان اندر ساڈی جان مدینے دی جان اندر ہو جائے وعدہ ساڈے ایمان اندر جدو زیارت پائیے مدینے دیاں اللہ مان لو دل کردا ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں میرے نبی نے فرمایا قیامت والا دن ہوئے گا غور کریا جے دوستو نبی پاک نے اس واسطے فرمایا سب تو پہلا میں مدینے والیاں دی سفارش کراں گا پھر آپ فرماندے نے مکے والیاں دی سفارش کراں گا پھر میرے نبی نے فرمایا میں طیف والیاں دی سفارش کراں گا اللہ اکبر اللہ اور میرے او دوستو پھر ایتھے ہی بس نہیں صحیح بخاری دی روایت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اس واسطے تے ترلا مارے اللہ سونیا اللہم ارزقنی شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد رسولک اللہ سونیا میں تیرا عمر تیرے نبی دا پروانہ اللہ موت آنی آنی ہے اللہ سونیا موت تو کوئی بچ نہیں سکدا کوئی جناب حادثے نال فوت ہو جاندا ہے کوئی اپنی آئی نال فوت ہو جاندا ہے اللہ سونیا موت آنی ہے پر میں تیرے نبی دا عمر پیارا اے دعا کرنا اللہ مینوں موت آئے تیرے رستے وچ آئے تے نبی پاک دے شہر وچ آئے پھر دعاواں نوں رب نے پاک ویکھو لائے موت کتھے آئی ہے جن دے بارے توجہ کریا جے صحیح بخاری دی روایت جن دے بارے میرے نبی نے فرمایا ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ اللہ دے نبی فرماندے نے عائشہ دے حجرے تو لے کے اماں جی عائشہ دے حجرے تو لے کے آپ فرماندے نے میرے ممبر تک اوے دنیا جہان وچ وسن والے ہو سن لو اللہ دے نبی نے فرمایا میرے ممبر تک اے ساری جگہ جنت دے باغاں وچوں باغ پیارے عمر نو کھنجر کتے وجے نے
نبی پاک دے مسلے دے وجے نے جنوں میرے نبی نے جنت دے ٹکڑیاں وچوں ٹکڑا آکھیا ہے۔ اس واسطے جڑا بندہ مرد عورت جڑا چاہے کہ میں جنت وچ نماز پڑھاں، آپ نے فرمایا چٹے نشان لگے ہوئے نے، ستون بنے ہوئے نے۔ میرے نبی نے فرمایا جڑا مرد عورت اوتھے نماز پڑھے ایویں سمجھو جویں جنت وچ نماز پڑھی ہے۔ اللہ اکبر۔ اللہ ساری قسمت اندر فرما دے۔ میرے مصطفیٰ مدینے رخ کیتا ہے، اگوں جناب استقبال واسطے انتظار ہو رہا، اہلا و سہلا و مرحبا۔ میرے نبی دی سواری نے نا مدینے پاس تے رخ کیتا تے میرے دوستوں ایون مدینے والے جناب انتظاریاں نے اور انج کر کے نکے نکے بچے تے بچیاں چھتاں تے چڑھے نے۔ والا میں تیریاں قدرتاں تو صدقے تے قربان جاواں۔ انتظار اندر نے کس ویلے چن چڑھتا ہے تے اسی زیارتاں کرنے صبح تو لے کے دوپہر تک یہ اتھے ہی گزار دیں دے ٹائم۔ پر ایک دن ایسا آیا سوموار دا دن و سراج منیرا، چڑھ دے پاسے جس ویلے نظر پئیے تے میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دیاں سواری جس ویلے نظر آئیے، اللہ اکبر اللہ۔ تے نکیاں نکیاں بچیاں دے بارے میرے ویر صحیح بخاری دی روایت ہے، میرے نبی دی سواری ویکھ کے طلع البدر علینا من ثنیۃ الوداع واجب الشکر علینا ما دال اللہ دائی۔ نکیاں نکیاں بچیاں میرے ویر شیر پڑھ دیاں نے، میرے مصطفیٰ دی آمد دی وجہ تو خوش ہو رہی ہیں۔ نال کسی اللہ والے انج لکھے ہے پنجابی دے اندر آندیاں نے اسی کڑیاں قوم نصار دیاں جند جان نبی تو وار دیاں، اج چن خوشی دا چڑھیا نی نبی قدم مدینے دریا نی، اور سارا شہر مدینہ ٹھریا نی، واوا رونقاں شہر بازار دیاں، اج آیا ہے پیر حقانی نی مائی آمنہ دا دل جانی نی، جبرائیل جدا دربانی نی اسی تابے اس سرکار دیاں۔ مسجد نبوی باب المجید انج کر کے میرے ویرو میرے نبی داخل ہو رہے نے تے صفا پہاڑی سامنے تے میرے دوستو اللہ دے نبی نو ویکھ کے جس ویلے میرے نبی پہاڑی پاسوں آ رہے نے آندے نے کیا رتبہ سلا پہاڑی دا، واوا شان اس دی سواری دا، سانو حکم ملیا ہے تابع داری دا، اسی تابع اس سرکار دیاں، اسی کڑیاں قوم نصار دیاں جند جان نبی تو وار دیاں۔ اللہ اکبر اللہ۔ میرے دوست بزرگو ویکھ لو نا ہن ہر ایک دے دل اندر تڑپے کہ میں نبی پاک نو اپنے گھر لے جاواں، اور اے بھی گل سن لو مدینے والے جڑے سن اینے میر نہیں سن، ہے غریب سن پر دل بڑے سخی سن۔ پاویں بندہ کروڑاں توجہ کریا جے کروڑاں ارباں پتی بھی بندہ ہوئے جے دل نہ ہوئے تے بندہ صدقہ نہیں کر سکدا۔ لکھاں کروڑاں پتی بھی ساری گل دل بابا بلے شاہ تے بڑی پیاری بل آندے نے علم پڑھیا شراف نہ ہومن کیاں کھوتے تے کتاباں لدیاں عمل کوئی نہیں۔ اللہ اکبر اللہ۔ میرے دوستوں بزرگوں فرماندے نے علم پڑھیا ہوئے شراف نہ ہومن جڑے ہومن اصل کمینے تے پتل کدے نہیں سونا بندا، پاویں جڑیے لال نگینے تے شوم کدی صدقہ نہیں کردا، پاویں ہومن لکھ خزینے
تے بھلیا باج توحید نی جنت ملنی پاویں مریے وچ مدینے میرے دوستو مدینے والے غریب لوگ سن پر میرے نبی جس ویلے تشریف لگائے ہر ایک دے دل اندر خواہشاں تے تڑپاں سونیا میرا باغ لے لو میرا گھر لے لو میرا چبارہ لے لو محبوبہ اللہ ساڈے اندر بھی یہو جہاں خوبیاں پیدا فرما دے کوئی نیکی دا اعلان ہوئے تے اسی بھی ٹوٹ کے پہ جائیے مسجداں بنانیاں نبیاں دی سنت میرے نبی دی ڈاچی سواری چلتی چلتی نا چٹگل میدان تے اتھے جدو پہنچی ادھروں جناب کوئی کہہ رہا سونے ساڑھے کر اور حدیث پاک پہ جی لکھے نا ایک جناب بڑے سردار تے چودھری میرے نبی دی ڈاچی دی مہار جدو پکڑی آپ نے فرمایا خلو سبیلہ ان فَإِنَّهَا مَأْمُورَةٌ اوے ڈاچی دی مہار پکڑن والے آپ مہار چھڑ دے آج جتے عرشاں والی ذات جائے گی اتھے نبی ڈیرا لا لوے گا بڑی عبدالستار نے لکھیا ہے آپس وچ جھگڑو نہیں اوے پکڑو نہیں مہارام تے عمل کرے گی ساڈی ڈاچی تے حکم جوے سرکاراں فرماندے نے ہر کرے آپ ہویا بتیاری تے کیتی سی کل امیراں تے کرن امیدہ میں کرے آمن روشن بدر منیراں تے سی مسکین ایوب انصاری تے بی مسکین ربانا ہوئے اس دے جانے ویچ مدینے آج دہور نمانا ہوئے کپڑا یوننا کار ہمیشہ ہوئے اس مقبول غفاری ہوئے ادم ہوئے اس دی خدمت اندر تے بی بی نے عرض گداری وے شوق و شہر مدینے اندر وے عجب تیاری ہوئی اور سادے افسوس تیرے دل اندر میں فکر خیال نہیں کوئی حضرت ایوب انصاری دیاں اکھاں دی وچوں آنسواں دیاں جڑیاں لگ جاندیاں نے آندیاں دا اللہ والیے جے نبی نو پیار ہویا غریباں یتیماں نال تے پھر پہلا نمبر ساڈا آئے گا یہ چودھریاں سرداراں نال ہویا تے فرمایا پھر ساڈی بری آندی نہیں میرے نبی اس واسطے دعاواں فرماندے اللہم احینی مسکینا وامتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین اللہ سونیا جنہ چکر زندہ رکھے مسکینہ یتیمہ وچ زندہ رکھی اللہ سونیا موت آئے یتیمہ مسکینہ اندر موت آئے واحشرنی فی زمرۃ المساکین اللہ سونیا قیامت دا دن ہوئے تے غریباں یتیمہ مسکینہ نال ہوواں اما جی عائشہ نے سن لیا میری ماں تے بہنوں غور کریا جے توجہ کریا جے آج اسی آنیاں بڑے بڑے محل ہون چبارے ہون جائیداداں ہون میرے نبی نو اما جی عائشہ فرماندیاں نے سونیا یہو جیاں دعاواں کیوں کردے ہو لما یا رسول اللہ سونے یہو جیاں دعاواں کیوں کردے ہو تے آپ فرماندے نے پیاری عائشہ فرمایا غریب یتیم لوگ میراں نالوں 500 سال پہلا جنت وچ جان گے تے میں یہو جیاں دعاواں کیوں نہ کراں اللہ اکبر اللہ میرے دوستو حضرت جناب میرے ویر ویکھ لو ایوب انصاری کی آندے نے نالے روئی جا رہا ہے نالے آندے نے زار ہووے تے زور لگاواں اوے زار ہووے تے زور لگاواں نی شوق و شان وکھاواں پر میں اج ایک تیرے تائیں مکدی گل مکاواں جے اتھے دولت زر منظوری تے پھر نہیں ہو سانو ٹوئی
جے شاہ مسکینہ تے ہووے راضی پھر ساڈے باج نہیں کوئی۔ چلدیاں ابو ایوب دا دروازہ آیا چٹل میدان۔ توجہ کریا جے میرے نبی نے فرمایا، میرے نبی دی ڈاچی نے گوڈا نوایا، ابو ایوب دا ویکھو نہیں ویکھو سیو کم محبوب دے، ہن ڈاچی تا بہ گئی بوے ابو ایوب دے، جتھے نے سنجیاں تھائیں وے حاجیا پاک جمال کرائی۔ اللہ اکبر اللہ۔ میرے دوستو تے بزرگوں، اتنے میرے نبی دی ڈاچی سامنے ابو ایوب دا کچا گھر 2 منزلہ ہے، تے آپ فرما رہے نے بھی یہ جگہ کندی؟ ایک بول کے آندا سونیا فلانے 2 یتیم بچے نے، توجہ کریا جی، اے یتیمہ دی جگہ ہے۔ تے انہاں دا چاچا کہن لگا سونیا جو کرنا ہے کرو، کوئی پرواہ نہیں، میں قربان جاواں میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں یتیمہ تے ظلم نہیں کرنا۔ نبی پاک نے فرمایا انا کفائل الیتیم ہاکذا فی الجنہ، فرمایا یتیم دی کفالت کرنے والا، یتیم دے سر تے ہاتھ رکھن والا، یتیم دا مال نہیں ہڑپ کردا، یتیماں دے سر تے ہاتھ رکھن والا میرے نبی فرماندے نے او بندہ تے میں محمد صلی اللہ علیہ وسلم قیامت والے دن فرمایا جنت وچ کٹھے ہوواں گے۔ دعا کر اللہ یتیماں دا پیار نصیب فرما دے۔ فرمایا میں ظلم نہیں، میرے نبی نے قیمتاً جگہ خریدی تے پھر کیتا کی مسجد نبوی بنائی، 100 ہاتھ لمبی 100 ہاتھ چوڑی۔ اج مربیاں دے وچ اللہ زیارتاں دوریاں دوریاں نصیب فرما دے وے۔ تے جدو مسجد کھجی انج کر کھجوراں دے پتیاں دی چھت، اللہ اکبر اللہ، اور جناب انج کر کے اٹ رکھی۔ پہلی میرے نبی نے ہوئے بیت اللہ بنیا، ابراہیم پیغمبر اسماعیل نے بنایا، مسجد نبوی بنی، قربان جاواں میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے نبوت والے ہتھاں نال اٹ رکھی، ابو بکر صدیق نے رکھی، عمر فاروق نے رکھی، پیارے عثمان نے رکھی۔ وہ تو آواز آئی آ جوڑیاں جویں اتنے اٹاں رکھ رہیاں نے مسجد نبوی واسطے، قیامت دا دن ہوئے گا ایک قبر وچ بھی کٹھیاں، حشر وچ بھی کٹھیاں، حوض کوثر تے بھی کٹھیاں، رب دی جنت وچ بھی کٹھیاں۔ میرے عزیز دوستو، قربان جاواں میرے پاک پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم، حضرت ابو ایوب نصاری رضی اللہ تعالیٰ عنہ 2 منزلہ مکان سونے تھلے تسی ٹھہرو تے بے ادبی ہوئے گی، سونے اوپرلے مکان چ رہو۔ میرے نبی نے فرمایا ابو ایوب میرے کو لوگ مسئلے پوچھن واسطے آون گے، اوکے ہون گے، میں ٹھائیں رواں گا، پیار ویکھ لے محبت ویکھ لے۔ انج کر کے اوپرلے مکان بعد لکھے ہے پانی دا گھڑا ٹوٹ گیا، یا پھر جناب کھجیاں دی کھجوراں دی پتیاں دی چھت، نبی تے کدے مٹی دے قطرے نہ ڈگ پین۔ ساری رات انج کر کے دیوار دے نال دوواں جیاں نے یا گھڑا ٹوٹیا ہے تے انج کر کے جلدی دے نال جناب رضائی جیڑی ہے بستر جیڑا ہے جلدی نال اتے سٹ دیتا ہے۔ ایویں سمجھو پو دیاں سیال دیاں راتاں نے تے آپ ساری رات سردی دے اندر ہی گزار دیتی ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے ویر ابو ایوب نصاری رضی اللہ تعالیٰ عنہ پھر میرے پاک پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم دیاں کنیاں کو خدمتاں کرتے نے، ہر روز ناشتہ تیار کرتے نے۔ ایک دن ایسا ہو گیا میرے مصطفیٰ کچھ لیٹ ہو گئے کسے وجہ تو، اللہ اکبر، ابو ایوب نصاری دا کول ہی باغ کھجوراں دا،
اوتھے تشریف لے گئے میرے او دوست دھیان کریا جے صحیح بخاری چ لکھے ہیں ادھروں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں نوں بھی بھوک لگ جاندی ہے ادھروں عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہاں نوں بھی بھوک لگ جاندی ہے ابو بکر انج کر کے اپنے گھروں نکلدے نے اللہ دے نبی کول جانے آ کھانا کھانے آ ادھر عمر فاروق رضی اللہ تعالیٰ نکلتے ہیں اللہ دے نبی کول جانے آ انج کر کے جس ویلے جوڑیاں کٹھیاں ہو گئی نے آپ فرماندے نے اے جناب ادھروں ابو بکر صدیق جا رہے نے عمر جا رہے نے ادھروں میرے مصطفیٰ انہاں پاسے آ رہے نے تے جس ویلے جوڑیاں کٹھیاں ہوئی ہیں نا آپ فرماندے نے ابو بکر کدھر سونے میں تواڈے پاسے جا رہا بھوک لگی سی کھانا کھانا حضرت عمر آندے نے سونے ممی تواڈے پاسے جا رہے دو جہاناں دے سردار نبی آندے نے میں تواڈے پاسے جا رہا سا تے فرمایا آؤ ہن ابو ایوب انصاری کول چلیے انج کر کے جدوں سامنے ہوئے نا میرے مصطفیٰ بی بی دیاں نظراں پیاں تے چھیتی نال کہن لگی بھی ابو ایوب آج ناشتہ کچھ لیٹ ہویا ہے تے سونا پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آ رہے ہیں انہاں لوگاں دے کیا کہنے جنہاں کول میرا مصطفیٰ آپ چل کے جائے میرے او دوستوں تے پراؤ ابو ایوب انصاری جلدی دے نال میرے نبی نو بٹھایا تو احترام نال ابو بکر صدیق نو بٹھایا عمر فاروق نو بٹھایا جلدی نال بٹھایا اور میرے دوستو دے بھائیو ان کر کے کھجوراں دی کٹانی توڑ لے آئے جن دے نال پکیاں کھجوراں بھی لگیاں نے کچھ ہریاں کھجوراں بھی لگیاں نے میرے مصطفیٰ نے ویکھیا آپ فرماندے نے ابو ایوب تو پکیاں کھجوراں ہی لے آندو سونیا محبوبا میرے دل وچ بات آئی میرے مصطفیٰ تے نبی دے یار اج پکیاں کھجوراں بھی کھان گے تے ہریاں بھی کھان گے عرشاں والا رب راضی ہوئے گا آج انہاں لوکاں دا پیار تے محبت تے انج کر کے ایک بکری ذبح کر کے نا اوے مہمان نوازیاں کرنیاں واقف ہوئے نہ واقف ہوئے اوے کھانے کھلانے ویرا اے بھی نبیاں دی سنت ہے اللہ اکبر اللہ ویکھ لینا ذرا بکری ذبح کیتی ہے بی بی نو آکھیا آٹا تیار کر روٹیاں تیار کر تے میرے ویر میں جناب کچھ گوشت سکا بنایا ہے کچھ شورے والا بنایا ہے تے انج کر کے میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے نبی دے یاراں دے سامنے میرے مصطفیٰ جس ویلے کھان لگے ہون آخری گل تے توجہ کریا جے تیاں والے ہو پہنا والے ہو میرے مصطفیٰ کھان لگے نے آپ نے انج کر کے کچھ سالن پھڑیا ہے تے کچھ روٹیاں پکڑیاں نے میرے نبی فرماندے نے اسی تے جناب آج کئی بیاہ دیندے نے تے کئی سال ہی گزر گئے سارا کچھ ہڑپ کر لیا تیاں پہنا دا حق پر قربان جاواں میرے پاک پیغمبر دی زندگی ساڈے واسطے نمونہ ہے کچھ سالن انج کر کے برتن چ ڈالے آئے کچھ روٹیاں فرمایا ابو ایوب ہاں میری بیٹی فاطمہ نو دے آ میری بیٹی فاطمہ بھی 3 دن ہو گئے نے کوئی شے نہیں کھادی اللہ میری پیاری فاطمہ نو دے رضی اللہ تعالی عنہا میرے دوستوں تے بزرگوں ویرو پائیو اے میرے پاک پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم دا مکے تو مدینے دا سفر 2 جمعہ دے اندر میں تساں دے سامنے گزارش کیتا ہے اللہ کے دعا ہے اللہ مینوں تے تانوں سبنا نو اللہ پاک سونے مصطفیٰ دا سچا خادم سچا تابعدار بنائے آخر دعوانا الحمدللہ رب العالمین تے مسجد